عرش مولا نال اڈردی منہ جھا گئی تاں کیویں تھی سی ربا تے کواب بشر دی منہ جھا گئی تاں کیویں تھی سی عرش مولا نال اڈردی منہ جھا گئی تاں کیویں تھی سی ربا تے کواب بشر دی منہ جھا گئی تاں کیویں تھی سی یا اللہ اے مونجھ دا رولا آخر کیڑے ڈیں ونج مکسی معاشر وچ وی نال حشر دی منہ جھا گئی تاں کیویں تھی سی اور بے شک ڈاڈھی سونی جاہے جنت جیندا ذکر کیتے وے جنت وچ جے اپنے گھر دی منہ جھا گئی تاں کیویں تھی سی